بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں، وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہے، جو سرور عالم کا میلاد مناتے ہیں، وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہے، جو سرور عالم کا میلاد مناتے ہیں۔ اللہ دی عزت دی قسم ہے، ذرا غور کریا جے، اللہ سانو پوت دے، اسی معاذ اللہ کنجر خانہ کرنے تواڈی گل نہیں کردا، تسی تے دیندار بندے ہو، لیکن عرف عام دے اندر جڑا رواج ہے کنجر خانہ ہوندا ہے۔ میں محمد بشیر صاحب نو مبارکباد پیش کرنا، اللہ نے نہ دی بیٹی نو بیٹا دیتا، اے نہ اودو ہی کیا، اسی آقا دیاں غلاماں نو اکٹھا کر کے جس نبی دا صدقہ ملیا ہے اس نبی دا میلاد کران گے تے غلاماں نو پھر ایک انہاں سب نو کٹھا کیتا، بہانہ بنے اللہ اللہ اجے آ جڑی جمعرات آ رہی ہے ساڈے او بھائی تاج مسجد دربار والی اس گلی دے اندر مس جوان دی عظمت نو سلام کراں بابے تھوڑی میں کہو تساں کیویں محفل رکھ لئی رسم ہی نہ تے نہیں تے کنجر خانہ چلدا ہے۔ انہیں کہا ہو سکتا ہے سانو تے یار بھی لکھے دے سے، لیکن ابا بڑا ڈاڈا سی، انہیں کہا ایتھے میرے پوت دی شادی ہے تے آقا دا میلاد ہی ہوئے گا، ورنہ بندہ رات ہی تو نہ کنجر خانہ کھاتا ہے، تو سویرے شرمسار بھی ہوندہ ہے، سویرے مسجد نہیں پر ہوندہ کیوں نمازی پوچھتے نا بابا رات کی کردہ رہے ہیں، پھر شرمساری نہ کہتا او یار کی کردہ پوتے نہیں سی مان دے، او بابا بوڑھا ہو گیا ہے، اولاد بظاہر ہوتے نالوں طاقت وارے، انہوں نے کہا نہیں اتھے جشن ہی ہوئے گا، تو انشاءاللہ یار پتہ ہی ادوں چلتا ہے، ورنہ ہے کی ہے کہ جناب سانو مولوی یاد ہوندے نے گمیاں دے، کدوں یاد ہوندے نے قبلہ جدو گمی ہوئے نا ادو مولوی یاد آتا ہے، قاری صاحب حافظ صاحب میرے پہ دی قبر تے پڑھا دیو یا پڑھائیو آئیو غسل دے دیو، اور بھائیو جدو خوشیاں ہون ادو بھی مولویاں نو یاد رکھیا کرو کہ قاری جی تہاڈی دعا دا صدقہ اللہ کرم کیتا ہے، ادو کہنے نہیں جدو غم آنا ہے ادو اپنا امام بھی یاد آنا ہے۔ آؤ پیارے بھائیو بات ختم کریے، کتنے خوش قسمت ہو الحمدللہ، اللہ نے کتنے نورانی چہرے والے قاری صاحب انتہائی سادہ اور اعلیٰ اخلاق دے مالک میں ملیا، ورنہ اللہ معاف فرمائے میں بڑا ڈردا رہا، میں جتھے بھی گیا نا بھائی میں اللہ کو پناہ مانگ رہا مولا مولویاں دے شر تو بچائے، خطرناک بھی بڑے بڑے، لیکن دونوں ہی درویش الحمدللہ اکھاں چ حیا والے اچھے انسان۔ پیارے بھائیو انج دے بنو جنوں امام کہہ چھڑیا، یا کہو نا جنوں کہہ چھڑیا تو امام ہے، قبلہ تسی خطیب آئے ہو مہمان ہو، امام دا میں نا یہی ماندا نا کہ اگے جدو کہتے ہیں پیچھے اس امام دے پھر ہونا یہی چاہیے، وہ جدا او تھے لینا جمعے چ لگیاں ہون، او دا سر اگلی صف، او دا اگلی، او دا اگلی، او دا اگلی، او دا ایتھے، اللہ اللہ دین دی برکت دے دیکھو، تسی بھی اپنے ایک بچے نو دیندار بناؤ، انو عالم بناؤ، انو فقیہ بناؤ، انو شیخ الحدیث بناؤ، کمیں مالک اشتہ دے دے، پچھلے دا سر، اگلے دے قدمت، او دا اگلے، او دا اگلے، پامیں کوئی افسر ہے، کوئی چودھری ہے، کوئی لمبردار ہے، مالک سارے دے سر لیا کے تے امام
ویسی آ اتنے کہتے پیچھے امام دے اللہ اکبر پھر بائیو ہاں جی ہاں جی ہاں جی وہ پھر گل وکری چھڑ جانی ہے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے وہ تو جی امام ہی نہیں نا جی جہاں عقیدہ نہیں انہوں تو اسی امام منتے ہی نہیں نا جی وہ تو گل ہی ختم ہے امام دی گل کر رہے ہیں کسی کھوتے گھوڑے دی گل نہیں کر رہے کیونکہ جن نے کنیکشن کرانا قیام نبی پاک صلی اللہ علیہ وسلم جے انجن ہی صحیح نہیں ہوئے گا تے قبلہ ڈبے کیویں پہنچن کے مدینے پاک ہے ویکھو نا انجن جاندہ ہوئے جناب والا او اللہ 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 نام نہیں رہی دے ہر مکتبہ فکر دے لوگ بیٹھے نے انجن مشرق نو جاندہ ہوئے ڈبے مغرب نو سفر نہیں ہونا سفر نہیں ہونا پہلو انجن دی سروس کروانی پہے گی پھر وہ کہے گا او دا حاکر کہے گا جننے مدینے جانا کر لو تیاریاں بیڑا محمد والا لیندہ جے ہون امام ایک مثال دیتی ہے نا کہ امام سویرے لڑ پڑھو تو ہانو انجن کہہ چھڑیا نہیں کہ بلا ایک مثال دیتی ہے جدوں ایدہ کر لو چلو پیرہ دے پھٹ کر لو او بھائی پیر دا عقیدہ صحیح ہوئے گا تے مرید دا عقیدہ صحیح ہوئے گا پیر مشرق نو جاندہ ہوئے تے مرید مغرب نو اتنیاں بوگیاں پیچھے لگا دو تے انجن ہی صحیح نہیں امام نے ساڑا رابطہ گنبد خضرہ والے نال کرانا ہے کدے نال کرانا ہے گنبد خضرہ والے نال کرانا ہے جے او دا اپنا ہی رابطہ نہیں او آپ ہی سڑیا ہے تے او دے پیچھے ڈبے جننے مرضی جوڑ دیو اونا کدے جانا او تھے کیڑیاں کھائی جانیاں نا کیوں اننے نو بازار بکھایا مڑ پوچھیا تینوں کی نظری آیا انہیں کہا منوں سب کچھ بکھایا پر منوں کچھ نظر نہیں آیا اللہ اللہ اگر امام دا عقیدہ ہوئے گا کہ لوگوں میرے نبی غیب جان دے نے جیڑے مرضی ماں پیچھے نمازاں پڑھ لو سی روک دے نہیں لیکن ایک گل یاد رکھیا دے اینی مشکل ٹائم کٹ کے مسجد جان دے ہو امام نو اینی گل پوچھ لیا کرو امام کیا میرا نبی غیب جان دے کیا میرا نبی نور جان دے کیا میرے نبی نے رب دے نوارو تجلیات نو معراج دی شکل جی دیکھے آئے کیا میرے نبی دا میلاد منانا چاہے دے کیا میرا نبی اپنے روزے جو غلامہ نو ویکھ دے اگر کہ ہاں میرا نبی غیب جان دے تے نال کے آج لے ان کی بنا آج مدد مانگل سے پھر نہ مانے کہ قیامت میں اگر مان گیا جدا کی دائے ہوئے اللہ معاف فرمائے کہ نبی ماذ اللہ مر گئے مولانا میں تقریر سن رہا سا یوسف پسروری جنہوں یوسف پسوڑی کہیں دے نے ایک ہی کہیں دے جناب والا ایک بندہ نعت پڑھ کے کہیں دے سنا ہے بہار عاشق کے گھر تشریف لاتے ہیں ہمارے گھر بھی ہو جائے چراغ یا رسول اللہ یہ شعر پڑھ کے نہ کہندہ لے کنا بدبخت ہے کیسا عاشق ہے نبی نو تھکا رہا ہے نبی نو گھر چ بلا رہا ہے کہندہ ہے نبی نو اپنے اسی کہنا سونے ساڑھے گھر بھی آ جاؤ وہ شعر پڑھ کے مولوی کہندہ لے نبی نو کول بلا رہا ہے آپ ہی نہیں نبی کول جا سکتا وہ میں کیا کتنا بدبخت ہے انہیں روایتہ نہیں پڑھیاں خدا دی عزت دی قسم مدینے والے کدوں دے تاکہ رکھ کے بیٹھے سن کدوں دے تاکہ رکھ کے بیٹھے سن کہ سونیا میرے بیڑے سونیا میرے بیڑے غلامت کرتے سن سونیا ایتے قدم لا دو ایتے قدم لا دو جتے تسی قدم لا دو گے اللہ دی عزت دی قسم او جگہ اللہ تعالیٰ رحمتاں تے برکتاں دا گوارا بڑھا دے گا اور یار نبی گھر آئے یہ دعاواں نہیں منگنی چاہیے سونے تیرا نبی ساڈے وال نظر رحمت ہو جائے کہندا نا یہ تو ہے ہی گناہ بدعت ہے یہ تو گمراہی ہے ادب نہیں میرے بھائی
اگر عالم کسی دے گھر چلا جائے وہ دا مرشد گھر چلا جائے برکت پی جاتی ہے. جابر پاک نے تڑپ نہیں سی کیتی کہ سونیا میرے ویڑے ہن اگوں بندہ اج دے مولوی والا کیتا ہوندا اوے جابر تو نبی نو اپنے ویڑے بلا رہے ہیں یہ تے گستاخی ہے یہ تے بے ادبی ہے نبی تیرے گھر آئے حضرت جناب والا عثمان غنی قدم گنتے نے سونیا میرے ویڑے جننے قدم چل کے آؤ گے میں اتنے غلام آزاد کراں گا. وہ غلاماں دی تڑپ رہی تھی سی کہ سونیا کدوں میرے ویڑے آؤ گے. وہ میرا نبی بے ایمانہ کر نہیں جاندا کافرہ کر نہیں جاندا. ہجرت والی رات عاشقاں دے امام ابو بکر صدیق دے گھر خود چل کے جانا ہے. میرا نبی خود چل کے گیا ہے میرے محبوب خود چل کے گئے اور صدیق نو کیا تیار نہیں میں تیرے کول آواں گا میں تینوں لین آواں گا. جی نبی کر سد لیا یہ تے وہ میرا نبی آن لگیا تھکدا نہیں. وہ ماں دے لوگ ایڈا سفر تھوڑا جدہ میں تو کر رہا سرکار تے اتھے گنبد خضرا چ بیٹھے نے تے ویکھ رہے نے کیا میرے پروانے بیٹھ کے نبی نبی کر رہے نے نبی کر رہے نے. آؤ پیارے بھائیو قبلہ نے سوچ بدل دیتا گل ہور پاسے نو چلے گئی. جیڑی گل میں تانوں سمجھانا چاہنا سا کہ آؤ جدہ ایک قاری صاحب نے اپنا جیڑا بھی تہاڈی مسجد دا امام ہوئے پتہ نہیں کو کتھوں آئے پہلی گل ہے عقیدہ اگر وہ ٹھیک ہے جڑیاں میں گلاں دسیاں نے اینا کہنا نا ساڈا کسی نال کوئی اختلاف نہیں. کوئی مولوی لے آؤ وہ ایتھے اینی گل کہہ دے کہ یا رسول اللہ کے نعرے سے ہم کو پیار ہے یا رسول اللہ کے نعرے سے ہم کو پیار ہے. جس نے یہ نعرہ لگایا اس کا بیڑا انہوں کہنا ہے نعرہ لگا دے بھئی اسی دے قدم ہی چوما گے انہوں اتھے جگہ چھڈ کے اسی دے قدمہ چپائے. لیکن جیڑا یا رسول اللہ نال پیار نہیں کردا یا رسول اللہ کہنا شرک تے بدعت کہندا ہے تے صلاۃ پڑھ دیاں وہ اذان دے اول ہوئے بعد ہوئے جج کے کہ بدعت ہو جائے گا. بھئی ساڈی او دے واسطے کوئی ٹل نہیں. کیوں جیڑا سرکار دا نہیں ساڈا کچھ نہیں لگدا تے جیڑا سرکار دا اسی پلکاں بچھانے ہیں اسی کہنے آؤ جناب تو سرکار دا. آؤ پیارے بھائیو جیڑا بھی امام ہوئے تواڈے گاؤں دا ہوئے باہروں ہوئے مہمان آئے ہو جہو جے حالات ہیں خدا دی عزت دی قسمیں اور اپنے امام دی قدر کرنی سکھو. انہوں مسجد دا مولوی تک نہ رکھو. پھر وہی گل ہے جڑی میں کہ مثال دینا کہ استاد آخری گل ہے سمجھا رہے سن کہ عالماں دی بڑی شان ہے وہ طالب علموں تسی چل دیو تہاڈے پیراں تھلے فرشتے پر وچھاندے نے. وہ ایک دن انہوں بھوک لگ گئی تے ریڈی والے نو کہندا ہے میرے کو 10 حدیثاں سن لے تے سیب کلو دے دے. کہندا جا کم کر مولوی سیب انہوں کہا 20 سن لے. انہیں کہنا ہے 1000 دے دے پیسے لے گیا. وہ بڑا پریشان کہندا استاد جی تسی کہندے فرشتے پر وچھاندے مینوں ضرورت پہ گئی مینوں انہیں سیب نہیں کلو دیتے ساڈا کیویں مقام. آپ نے فرمایا ہیرا لے جا تے کمیار کول چلا جا. کمیار نو دتا انہیں پکڑ کے او دے گدے دے گلے ڈال دیتا. انہوں دی قدر ہے نہیں سی قدر ہے نہیں سی. وہ دیکھا استاد جی ہیرا دیتا ہے انہیں کھوتے دے گلے ڈال دیتا ہے. فرمایا ہوں قصہ مختصر قصاب کو لے جا انہیں بھی مول نہ پایا اگلے کو لے جا انہیں مول نہیں پایا. فرمایا آج لے جا ہیرا تے کسی سنیار دی دکان تے چلا جا. انہیں ہیرا لیا تے سنیارے کو انہیں جدوں دیکھیا اللہ اللہ کہندا یہ دا مول تے میں اے ساریاں دکاناں بھی دے دا یہ دا مول پھر بھی نہیں اتنا قیمتی ہیرا ہے. واپس آیا کیا استاد جی اج تے کمال ہی ہو گیا ہے ریٹ بڑا لگ گیا ہے. فرمایا کمیار نو دی قدر دا پتہ نہیں سی اے ہیرا کی ہے قصاب نو پتہ نہیں سی اور ریڑی والے نو پتہ کوئی نہیں سی. پت اے دی قدر دا پتہ ہیرے دی قدر دا پتہ سنیارے نو سی. انہیں دا مول پایا. استاد سمجھا پت
جدوں کوئی دنیا دار تہاڈی قدر احترام نہ کرے گالیاں کٹے تے رنجیدہ نہیں ہونا انہاں نوں تہاڈی قدر دا پتہ نہیں کہ ایک عابد ساری رات اللہ اللہ کردا رہے ایک عالم سو جائے اے دا سونا ایک پاسے عابد دا عبادت کرنا ایک پاسے قیامت والے دن خدا دی عزت دی قسمیں جیڑی عالم سیاہی نہ لکھدا ہے اللہ اینو بھی نیکیاں دے اندر شامل کرے گا فرمایا لیکن دی قدر دا نہیں پتا اگر سانو اپنے امامہ دی قدر دا پتا چل جائے نا جہالت ختم ہو جائے پھر جنازے پیچھے جدو جا کے انج کر کے کھلو جانے نا رسمن آندا نہیں ہوندا رسمن کھلو جانے میں قبلہ ویکھیا میں ایک جناب راہ ولیمے تے گیا 2-3 گھنٹے کھڑے رہے عوام بھی کھڑی چودھری بھی کھڑے نے میں کہا انہاں لوکاں نوں میں کہا کی بنیا ہے اداں لگے جداں سارے پیدا ہی لنگر واسطے ہوئے نے ہاتھ بن کے کھلو رہے لیٹ نہیں ہو گئی گھنٹہ لیٹ 2 لیٹ امام کی دے 2 منٹ لیٹ ہوئے صحیح 2 منٹ تسی چیک کرنا ہے اپنے مقتدیاں دی برداشت تے قبلہ صرف 1 منٹ مسلے ذرا لیٹ آ کے دیکھو انہاں دی برداشت دا پتہ چل جائے گا تسی تے نیک تے صالح ہو لیکن عرف عام دی میں گل دس رہا لوگو امام دا کم ہو گیا وصف ہو گیا وہ یہ بھی بندہ ہے یہ بھی بتقاض بشریت لیٹ ہو سکتا ہے واش روم ہو سکتا ہے کسی عزیز نو مل سکتا ہے کوئی 100 معاملات نے لیکن کہنے نہیں یہ ساڑھے تو پہلے نظر آنا چاہیے یار پاسپورٹ بنان جاؤ نادرہ دفتر جاؤ گھنٹوں کھڑے رہو کوئی لک پیڑ نہیں اللہ دے کار جیسی احسان چڑھان آنے ہیں کہ جناب جانا ہے بس اے بھی کٹن آنا ہے اے کی ہو گیا ہے اے پکھا چلیا میری اجازت تو بغیر کیوں ہے آ لائٹ کیوں چلی ہے تو ایتھے کیوں بیٹھا ہے تو ایتھے کیوں بیٹھا ہے تو آ نہیں کیتا کوئی ہاتھ بند کے تو ہڈی بارگاہ جرد کرنا لوگوں اپنیاں چدراٹا اپنے عہدے اپنا کنبہ اپنیاں برادریاں مسجد کے گیٹ تو باہر آ کے آیا کرو اور آ کے اللہ کے جھکیا کرو رب نو راضی کر کے جایا کرو پھر باہر نکلو گے اللہ تو اپنے نور نال تواڈے دلاں نو مزین فرما دے گا دعائے اللہ تعالی ساڈے جو اس گاؤں دے 2 درویشن میں اللہ کو بڑی ڈر کے پرلا مینوں مسجد دی امامت میں ایتھے بھی مینوں اے دانے دیو میں نہیں بھی شروع تے نہیں ٹکیا نہیں کیوں جتھے جی بن لیو تے ادھا سمجھتے ہو میں ایک دن بنا 15-20 دن کیتی امامت وہ تو ادھا لگے جدھا نوکر سمجھتے میں انہوں نے مہینے بعد کیا بھائی آپ سادات گھرانے نال تعلق ہے گل سنو تسی کوئی میری بدتمیزی کرو گے میرے دل چ گل آئے گی مینوں میرے استاداں دسیا پوت تینوں کوئی کچھ کہے تے اے نہیں چک لینے ہاتھ چک لینے بد دعواں کیوں تیرا کنیکشن سیدھا ہے وہ دا نقصان ہوئے گا کچھ نہیں کہنا میں کہا بھائی میں جماعت نہیں کرا سکتا میں جمعہ پڑھا دوں کروں دل کروں تے پڑھا دوں اتنے کوئی نیب رکھ لو ایڈی کہتے جی 40 لے لو 50 تنخواہ لے لو میں کہا بات سنو میں تانوں کیونکہ شیخ سادی نو ایک کتا پونکیا نا تے آپ نے کہا تو میرا شاگرد ہے انہیں کہا یا شاگرد پچھوں پونکدا ہوندا ہے استاد نو تے یا مقتدی اپنے امام نو پچھوں پونکدا ہوندا ہے تو کی ہے تو تے نہ میرا شاگرد ہے نہ میرا مقتدی ہے یہ بزرگاں نے نچوڑ کٹے ہوئے سن اللہ کرے اس محفل دا صدقہ اگر کوئی تواڈے گاؤں دے اندر یا دور اداں دا بندہ ہوئے واہیات ہوئے بڑ بولا ہوئے اور جینا حرام کیتا ہے اللہ نو ہدایت عطا فرمائے کیونکہ کل قیامت نو انہاں اماماں نے اگے ہونا ہے اسی انہاں پیچھے ہونا ہے کر صاحب ساڈیاں نمازاں کلیئر کرا دو ساڈیاں نمازاں کلیئر کرا دیو اس ویلے پئی ہوئے گی اتنے اپنی پئی ہوئے گی پھر انہاں دی قدر دا پتہ چلے گا دعائے اللہ تعالیٰ اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دا صدقہ انہاں دی خیر فرمایا بچے پڑھ رہے ہیں دستاراں والے 8 سال دا ایک پیریڈ ہے ماں پیو تو دور رہنا ہے بہن بھائیاں تو دور اور تسی ویکھدے اتنے کنیاں بھی سہولتاں نے چٹائیاں تے ستیاں رہنا ہے لنگر مل گیا کھا لینا ہے بس 8 سال ماں پیو تو دور رہنا ہے 8 سالاں تو بعد پھر جدوں اللہ موجاں لواندا ہے تسی اتنے بٹھاندے ہو خدمتاں کردے ہو ہاتھ چومدے ہو پھر حاسد بندے دل چ خرے منٹاں چ کام ہو گیا ہے نہیں پیچھے محنت نہیں ویکھدا کتنی دیر مدرسے دیاں دالاں پیندیاں استاداں دیاں ماراں کھادیاں نہ رات سوئے نہ دن سون دیتا آرام دے نال کتے کپڑے دھو کتے برتن او چیز نو بھی یاد رکھ
एक बंदा मैनू मिल गया कहता मौलवियां दियां ते इदां ही इदां ने इन्हां दियां ते दिहाड़ियां ही नहीं टुटदियां इन्हां दी ते पक्की तनख्वाह है। मैं कहा एक बच्चा मैनू भी दे अपना उन्होंने मैं आलम बनावा जो मैनू इन्नी गल कही कहता किन्ना कोर्स है मैं क्या 8 साल का कहता 8 साल तो बाद फिर मैं क्या सरकारी नौकरी कोई नहीं हो बस नौकरी दीन दी करनी है मिलेगा की मैं क्या मालक ते तवक्कल करके बह जाना कहता इतने भुखे मर जाएंगे जो ने मैनू ये गल की कुछ दिनों तो बाद फिर वही बंदा महफल च गया ते लंगर ही अगे वेंदा वाह वाह किते बकरे किते कट्टे किते जनाब मछलियां खा के कहता तोबा तोबा वो मौलवी ने खांदा ही बना रहे ओ मैं क्या बदबख्ता पहलों कहना सा मैं बच्चा देना नहीं ये भुखा मर जाएगा जे हुण मदीने वाला खिला रहे ते कहने खांदे ही बड़े ने ये किहे पासे भी किबला राजी हुंदे फिर कहना मौलवी खांद कहंदे नहीं तुसीं जो खत्मा तो जाइए ना किबला ना ध्यान साढ़े वाली होंदा ध्यान ना ढिड नूं कंट्रोल च रखो ये ना क्यों इन्ना कहना वेखा खा खा के जनाबे वाला सारे जिंदाबाद जी ਤਾਂ ਹੀ माशाअल्लाह बच्चे ने तो ਇੱਥੇ ਇੱਕ ਢਿੱਡ ਹੋਣਾ ਇਹਦੇ ਪਿੱਛੇ ਸਰਕਾਰ ਆਉਂਦੀ ਹੋਣੀ ਹਾਲਾਤ ਇਦਾਂ ਦੇ ਨੇ ਜੇ ਬੱਚੇ ਨੂੰ ਕਹੀਏ ਨਾ ਯਾਰ ਦੀਨ ਦਿਓ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਭੁੱਖਾ ਪਹਿਲਾਂ ਪੁੱਛਦੇ ਜੀ ਕਰੇਗਾ ਕੀ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਭਈ ਹਾਂਜੀ ਦੀਨ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨੀ ਹੈ ਕਹਿੰਦੇ ਭੁੱਖਾ ਮਰ ਜਾਏਗਾ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਜੋ ਪੱਕੀ ਗੱਲ ਹੈ ਕੋਈ ਮੁਕਤ ਦੀ ਐਸਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਸਾਨੂੰ ਤਿੰਨਾਂ ਮੌਲਵੀਆਂ ਨੇ ਕਹੇ ਮੌਲਵੀ ਸਾਡੇ ਭੁੱਖੇ ਮਰ ਗਏ ਇਹੀ ਕਹਿਣਗੇ ਓਏ बड़ा खाते नहीं बड़ी ईद हो गई वो बड़िया महफल लग रही नहीं मैनू एक बंदा मिल गया कहता मौलवियों का सीजन है मौलवियों का मैं उन्होंने कहा तू मेरे नाल रह महीना पूरा मेरे नाल रह ते तू मेरी गड्डी का तेल पूरा कर दे बाकी सारे ही तेरे ते जे किते तेनू घट गए तो मैं तेरे कोलों लैने नहीं चुप कर गया मैं क्या बई सारे एक लैन च ना रख ना ही चुप कर गया मैं क्या इन्ने बंदे बैठे ने तू मेरा सैकटरी बन जा जो दिन तबरक सरकार का खिरात है ये सरकार के जिक्र की खिरात है जोड़ा सानू लोग देंदे है मैं क्या तेरे तेल मैनू पूरा कर दे मैं महीना तेरे नाम ला दिता चुप कर गया मैं क्या बदबख्त इदां दी गल नहीं जब इतों कितने नारोवाल है बड़ी बंदा किबला जाए ना जी कोई 10,000 दे के वो बड़ी खिदमत कर दी तो हो सकता 15 का तेल लग गया होए उन्हें वो इन्नी खिदमत कर दी चुप कर गया मैं क्या सौदा करना अगर कोई तुहाडे चों भी मेरे नाल सौदा करना चाहे भाई कर सकता है कि शाह जी तुहाडे नाल रहना है सिर्फ मेरा खर्चा जिहड़ा तो लंगर पानी ये नहीं कि जमा ले तो गड्डी का तेल पूरा कर दियो बस बाकी भाई अगर कोई खलीफा रहना चाहता तो मैं उन्हें दावत देना वो ना लाए अगर कोई सानू इस सरकार के तबरक चो बच जाए असी जो मदरसा बनाया असी कहना यार सुला ए साड़ी महीने की कमाई जे ए कबूल कर लो असी आ मदरसे अपने पेश की लेकिन लोगों के ज़हन अल्लाह माफ़ फरमाए पता नहीं की सोचते हैं अल्लाह हिदायत अता फरमाए वमा अलैया इल्लल बलागुल मुबीन।